دوئے سونے پتل دا ایک بھال آیا ہے تین سمجھیا سچل شرافا تیرا سہج اندر ملوکا سادہ تائے بارے دل صافا تیری قدم قدم تے عزت بنائی آئی تیرا جتنا ہی ملو خلافا باتے بات بھی ساندے دھیر بنائے دی چنگا تیرے کول انصافا پیر فیر نال اسی آسے آج ملک دے مان کرے نا ہے قربانیاں گزرے وقت دیا میں دا ہلی ہلی تو مسرے نا ہے نا پنگلی ٹورن سکھا من دے وڈا عفظے چون لہے نا ہے آئی درد کھلو کے ٹبیاں تے قادسان دے نال بجے نا ہے بنائی نہیں تے بھلنائی نہیں ساڑا پیار بھی سار کے دیکھی پتہ لگ سیا وقت دے بیلیاں ویچ دیو چار گزار کے دیکھی اے درد سانگا مارا ہاں سچ گون نتار کے دیکھی ایتو میں آنا یاؤ آنر ساڑا اوکھ جمار کے دیکھ راوی دے کدے لاد گئے پیار چنا تو بندے کیوں ڈر دے نس دور دے ویچ الطاف سنگت دے نا تو کدے نسل مری گئی بیلیاں دی جی نوارے سیر سجنا تو